السلام علیکم، میں علی اصغر تاج۔ مینوں امید ہے میرے سب دوست خیر و عافیت دے نال ہون گے۔ پیارے دوستو، میرا اج دی جیہڑی ویڈیو ہے، اوہدا موضوع ہے کہ سولر سسٹم لگوانا جنا سستا، جنا سوکھا ہن اے، پہلے کدی وی نہیں سی۔ ہن اج ویکھیا جاوے تے اج 24 مارچ 2024، لیکن جیہڑیاں سولر دیاں قیمتاں نیں، اوہ انتہائی نچلی سطح تے آئیاں ہوئیاں نیں۔ پہلے پچھلے سال دے نسبت اگر ویکھیا جاوے تے ایس ٹائم دے وچ مارچ دے مہینے جیہڑیاں سولر سسٹم دیاں جیہڑیاں قیمتاں سن، سولر پینل دیاں جیہڑیاں قیمتاں سن، اوہ بہت زیادہ سن۔ اوہدے مقابلے چ ویکھیا جاوے تے اج اک جیہڑا سولر سسٹم ہے، جیہڑا تہانوں تقریباً 26,000 دے وچ یا 27,000 دے وچ ملدا پیا ہے، اوہ اوس ویلے جیہڑا سولر سسٹم سی، تہانوں 48,000 دے وچ، 58,000 دے وچ، اور ایون کہ اک ٹائم ایسا وی ہویا سی کہ 70-70 ہزار روپے دا اک سولر پینل جیہڑا نا، اوہ تہانوں ملدا سی۔ ہن ایس ویلے جیہڑا پر what solar panel ہے، اوہدی جیہڑی قیمت ہے، ایس ویلے تقریباً 48 روپے چلدی پئی ہے۔ اور 48 روپے اگر تسی اک 3 kW the system لانا ہے، اوہدے وچ تسی ست پلیٹاں یا اٹھ پلیٹاں انسٹال کرنیاں ہوندیاں نیں 3 kW واسطے۔ اور اوہدے واسطے اگر ایہہ حساب لایا جاوے کہ اگر 48 روپے دا اوہدا اگر ایسٹیمیٹ the حساب لایا جاوے تے اگر 48 روپے دا 1 what ہے تے اوہنوں ضرب دئیے 555 دے نال تے 26,640 روپے بندے نیں۔ اور اگر اوہدے وچ ست پلیٹاں اگر لانیاں ہون، 1,86,480 روپے بندے نیں۔ اور اوہ جیہڑے 1,86,480 روپے نیں، اوہناں دے وچ جیہڑا 60,000 روپیہ اتلا خرچہ پا لئیے، اتلے خرچے توں مراد کہ انورٹر پا لئیے اوہدے وچ 30,000 روپے دا، اوہدے وچ جیہڑا سولر پلیٹاں واسطے جیہڑا سٹینڈ ہوندا ہے، اوہ وچ شامل کر لئیے 20,000 روپے دا، تے اتلا جیہڑا خرچ ہے، متفرق خرچ 10,000 روپے دا، اوہ ایڈ کر لئیے، یعنی کہ 10,000 روپے دے وچ تہاڈا DB books ہے، AC breaker ہے، DC breaker ہے، چینج اوور ہے اور 10 MM دی تار ہے۔ ایہہ سارا اگر خرچہ جمع کر لئیے تے تقریباً 2,46,480 روپے بندے نیں۔ اور میں سمجھدا واں کہ 2 لکھ، 2 یا تقریباً 2.5 لکھ روپے دے وچ اگر تہاڈا 3 kW the system لگدا ہے تے ایسوں سستا تے کدی وی نہیں سی ہیگا۔ اور ایہی اگر تسی پلیٹاں جیہڑیاں نیں، سولر پینل ہے جیہڑا، ایہہ اگر تسی لیندے ہو، پینل 555 what the جگہ تے 580 what the تقریباً لیندے ہو، 48 روپے دے حساب نال، 48 روپے نوں اگر ضرب دئیے 580 نال تے تقریباً 27,840 روپے دا اک پینل بندا ہے۔ اگر ست پینل لئیے تے 1,94,880 روپے دے بندے نیں۔ اوہناں دے وچ اگر 60,000 روپیہ ہور شامل کر لئیے تے تقریباً 2,54,880 روپے بندے نیں۔ اور میں سمجھدا واں کہ اگر 2,54,880 روپے 3 kW دا ایہہ سسٹم لگدا تے اینا سستا سسٹم کدی وی نہیں سی ہیگا۔ ہن میڈ ان پاکستان انورٹر بنن دے نال سسٹم لگانا ایڈا سستا ہو گیا اور اینا سوکھا ہو گیا ہے کہ جنا پہلے نہیں سی ہیگا۔ ہن دو چیزاں جیہڑیاں نیں، اوہ ساڈے جیہڑے لوک نیں، اوہناں دی فیور دے وچ جا رہیاں نیں۔ اک تے سولر پینل دیاں قیمتاں نیں اور دوسرا میڈ ان پاکستان جیہڑا انورٹر بنایا ہے اوہ، کیونکہ پہلے کوئی وی انورٹر جیہڑا 3 kW دا سی، 1 لکھ روپے توں تھلے اوہدی قیمت نہیں سی ہیگی، جیہڑا کہ ایس ویلے تہانوں 30,000 روپے دے وچ لبھ جاندا ہے۔ اور اوہدا فائدہ ایہہ ہیگا کہ پہلا جیہڑا انورٹر سی، اوہدے نال سانوں بیٹریاں وی انسٹال کرنیاں پیندیاں سن، لیکن ہن جیہڑا انورٹر ہے، ہن تے ویسے جیہڑے چائنا دے آ رہے نیں، اوہدے وچ وی کسے جگہ تے تہانوں بیٹریاں انسٹال، یعنی کہ تہاڈا آپشن ہوندا ہے، تسی بیٹریاں استعمال کر لو یا بیٹریاں استعمال نہ کرو۔ لیکن جیہڑا میڈ بائی پاکستان انورٹر ہے، اوہدے وچ بیٹریاں استعمال ہوندیاں ہی نہیں، اوہ بغیر بیٹریاں توں ہی بنایا گیا ہے اور بائی ڈیفالٹ ہی بغیر بیٹریاں توں بنایا گیا 3 kW دا۔ اور میں سمجھدا واں کہ اگر 555 what دیاں تسی سسٹم لاندے ہو یا تسی 580 what they وچ سسٹم لاندے ہو، تے دوویں سسٹم جیہڑے نیں، اوہ ایس ویلے کسے وی طریقے دے نال مہنگے نہیں ہیگے۔ یعنی کہ 2,46,000 روپے دا اک سسٹم بندا پیا 555 what they حساب دے نال، اور اگر 580 what they حساب نال اگر تسی لیندے ہو تے 2,54,000 یا 2,55,000 روپیہ بندا پیا، جیہڑا کسے وی صورت مہنگا نہیں ہیگا۔ اور میں ایہہ سمجھدا واں کہ جس ویلے تسی 3 kW دا اک سسٹم لاندے ہو تے اوہدے نال تسی چلا کی کی سکدے ہو؟ بنیادی طور تے اگر 3 kW دا ستاں پلیٹاں دے نال لاندے ہو یا اٹھاں پلیٹاں دے نال لاندے ہو، تے تقریباً 2000 یا 2200 what جیہڑی پاور اے، اوہ تہانوں تھلے ملدی اے۔ اور 2000 what they نال تسیں گھر دیاں بہت ساریاں جیہڑیاں بنیادی چیزاں نیں، اوہ تسیں چلا سکدے ہو۔ سب توں زیادہ جیہڑا تہاڈے گھر دے وچ خرچہ ہوندا اے، اوہ جیہڑے ہوندے نیں اوہ چھت والے پکھے، اوہناں دا ہوندا اے۔ چھت والا پکھا تسیں چلا سکدے ہو، تسیں استری چلا سکدے ہو، تسیں اوون چلا سکدے ہو، تسیں گھر والی موٹر چلا سکدے ہو، تسیں فریج چلا سکدے ہو، اور حتیٰ کہ تسیں 1 ٹن دا اے سی وی چلا سکدے ہو۔ اور میں سمجھدا واں کہ اینی قیمت دے وچ اینیاں گھر دیاں چیزاں جیہڑیاں نیں، اوہ مسلسل اگر تسیں 10 گھنٹے چلا لیندے ہو تے اپنے گھر دا جیہڑا ٹوٹل تہاڈا بل اے، اوہدے وچ کم از کم جیہڑا 50% اے، اوہدی تسیں بچت کر سکدے ہو۔ اور ایہدے متعلق، اس سسٹم دے متعلق، جیہڑا میڈ ان پاکستان جیہڑا انورٹر اے، اوہدے متعلق یا سسٹم دے متعلق تسیں کوئی وی کسے قسم دی اگر معلومات لینا چاہو تے سکرین دے اتے جیہڑا میرا اوہ نمبر اے، اوہ چل سکدا اے۔ واٹس ایپ دے اتے تسیں واٹس ایپ میسج کر کے میرے کولوں تسیں کوئی وی سوال پچھ سکدے ہو۔ نویں ویڈیو تک تسیں علی اصغر تاج نوں اجازت دیو۔ انشاءاللہ فیر کسے نویں ویڈیو نال میں تہاڈی خدمت چ حاضر ہوواں گا۔ السلام علیکم۔